جن جن اللہ نو منانا ہے سونے دیاں کر لو غلامیاں آقا دیاں کر لو غلامیاں جنتاں چگار جنے پانا ہے سونے دیاں کر لو غلامیاں آقا دیاں کر لو غلامیاں نبیاں دے سونے سلطان دا پلہ پھڑ حدیث تے قرآن دا حشر چکم جن آنا ہے سونے دیاں کر لو غلامیاں آقا دیاں کر لو غلامیاں کسی نہیں سننے گھاڑے قبر نہ حشر دہاڑے قبر نہ حشر دہاڑے قبر نہ حشر دہاڑے اوتھے جن رب نو منانا ہے سونے دیاں کر لو غلامیاں آقا دیاں کر لو غلامیاں آن والا ویلا نزدیکے پل جڑا وال تو باریکے او پل جڑا وال تو باریکے او دیو تو سوکھا جنے جانا ہے سونے دیاں کر لو غلامیاں آقا دیاں کر لو غلامیاں اللہ اکبر ذات محترم نبی پاک دے تابعدار بنو اللہ فرماتے نے وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ فرماتے نے میرا پیغمبر جو دے دے وے او لے لیا کرو تے جتھوں روک دے وے اتھوں رک جایا کرو ڈر جاؤ کائنات دے رب کوڑو ان اللہ شدید العقاب اللہ دی گرفت بڑی مضبوط ہے اللہ دا عذاب بڑا مضبوط ہے حضرات محترم نبی پاک دے تابعدار بنو اگر چاہتی ہو میدان معاشر دے اندر تواڈے سفارشی بن جان میرے آقا کریم پھر اللہ دے رسول دی تابعداری کرنی ہے اور عقیدہ توحید اختیار کرنا ہے کیونکہ آقا فرماتے نے میری امت دے لوگوں میری سفارش دا فائدہ ہر بندے نو ہوئے گا کبیرہ گناہ کرنے والے اندے حق چ بھی میری سفارش قبول ہوئے گی مگر مشرک بندے نو میری سفارش دا کوئی فائدہ نہیں ہوئے گا جیڑا بندہ اللہ دی ذات نال شرک کردا ہے او دی ذات دا لوکاں نو شریک بناندا ہے او دی صفات وچ لوکاں نو شریک بناندا ہے او دی عبادت وچ لوکاں نو شریک بناندا ہے مشرک بندے نو کوئی فائدہ نہیں ہونا نبی پاک دی سفارش دا اللہ اکبر لہذا شرک تو بچ کے رہنا ہے ان الشرک لظلم عظیم شرک سب تو بڑا گناہ ہے